بہت شکریہ ادا کراں گا میں تے بابائے پنجابی ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں لوں وی، کہ بڑی ایہناں دی مہربانی کہ ایہناں نے ماں بولی دی خدمت دا بیڑا اٹھایا ہے۔ تے کوئی قوم اپنی تاریخ نوں بھل جائے تے اوہدا کوئی مستقبل وی نہیں ہوندا، کیونکہ تاریخ جیہڑی ہے اوہ سبق دسدی ہے، غلطیاں اور خوبیاں، اور اوہدا حال وی کجھ نہیں ہوندا۔ لیکن پنجابی کانفرنس نے کجھ عرصے توں اپنی تاریخ نوں کھرچن کے جیہڑی اتے ملمہ بازی کیتی گئی سی، پنجاب دے ہیروز نوں جیہڑا مٹایا گیا سی، اوہنوں ری ڈسکور کر رہے نیں۔ اور اوہدے وچ گنگا رام بہت وڈا ہیرو ہے پنجاب دا۔ اوہنے لاہور نوں جیویں بنایا، میرا خیال اج تک پچھلے 150 سال وچ لاہور نوں انج کسے نہیں بنایا۔ لاہور دی کوئی عمارت ویکھ لو، کوئی بلڈنگ ویکھ لو، کوئی سڑک ویکھ لو، حتیٰ کہ جیہڑے اوہنے درخت لائے سر گنگا رام نے، اتر پردیش توں اوہدا پیو آیا اور پنجاب آ کے آباد ہوئے، اور فیر اوہنے ایتھے نہری نظام بنایا، فیر نہر دا پانی الٹا موٹر نال چلا کے، ٹربائن لا کے الٹا چلایا، کاشتکاری کرن دے اور پھل دے نئے نئے پودے متعارف کرائے۔ یعنی کہ اوہنے صرف اٹاں، گارے تے سریے دی بلڈنگاں نہیں بنائیاں، اور اوہدے نال جیہڑے اوہنے درخت لائے، ایہہ جیہنوں تسی اور اسی لوک ٹھنڈی سڑک کہندے آں، مال روڈ، اوہدے سڑک تے لگیا اک اک درخت اج وی گنگا رام دا ہے۔ اور اس درختاں وچوں ہی ناصر باغ دے درخت نیں، جیہڑے کہ ہن پٹن دی کوشش کیتی جا رہی ہے، اوتھے امیر لوکاں دی گڈیاں کھلون، پجیرو تے پراڈو کھلون۔ تے اسی تاریخ نوں کھرچن وچ پنجابی کسے طرح وی گھٹ کم نہیں کردے۔ پنجاب، میں ہمیشہ کہہ رہیا پچھلے 15-20 سالاں توں کہ پنجاب دے حقوق سندھ، پشتوناں، بلوچاں توں زیادہ کھوہے گئے نیں، کیونکہ پنجابی زیادہ وکٹم نیں۔ جنی نفرت اج پنجاب دے خلاف پھیلائی جا رہی ہے، اوہدی وجہ ایہہ ہے کہ اسی اپنی تاریخ نوں بیان نہیں کیتا۔ مثلاً سانوں ایہہ نہیں پڑھایا گیا سکولاں چ، جنگ پلاسی تے پڑھائی گئی، سرنگا پٹم وی پڑھائی گئی، چیلیانوالے دی جنگ نہیں پڑھائی گئی، جیہدے چ برطانیہ دے انگریز سامراج نوں گجرات وچ اوسے تقریباً مقام تے جتھے پورس نے سکندر نوں سخت وقت دتا، اوتھے چیلیانوالے چ اوہنوں تقریباً شکست ہو گئی اور سب توں وڈی کیژولٹیز جیہڑیاں ہوئیاں، انگریز دے کوئی 10، 12، 13 مرے سن پلاسی چ، سرنگا پٹم وچ، ٹیپو سلطان عظیم ہوئے گا، لیکن ایس خطے چ جیہڑی آخری جنگ لڑی گئی 1849 وچ، اوہ ساڈے کسے نہ سکول وچ پڑھائی جاندی ہے، نہ کسے ٹی وی ایکٹر نوں پتہ ہے، نہ ٹی وی اینکر نوں پتہ ہے، نہ کالم نگار نوں پتہ ہے۔ ایہناں لوکاں نے تاریخ نال کیوں انج کیتا؟ پنجاب دی تاریخ، گنگا رام دے حوالے نال میں گل کرنا چاہنا کہ میرا اک سبجیکٹ سی پیس سٹڈیز، تے اوہدے چ میرا بوسنیا سبجیکٹ سی کہ بوسنیا وچ جیہڑا قتل عام ہویا ہے۔ اچھا، جدوں جینوسائیڈ ہوندا ہے نا، نسل کشی، نسل کشی چ عورت، جج، وکیل، دانشور، شاعر، ادیب، جوان ماردے نیں، خالی فوجی نہیں۔ بوسنیاز دی جدوں نسل کشی ہوئی تے اوہناں ایہہ ساری چیزاں قتل کیتیاں، ماریاں، عورتاں مارے، جج مارے۔ میں اک نصرت خاتون سی جیہڑی کہ وار کرائم ٹریبیونل وچ اوہنوں پیش وی وٹنس دے طور تے کیتا، اور میں اوہنوں ملن گیا، اوہ کہندی سی میں دس نہیں سکدی سربینز نے میرے نال کی کیتا، کیونکہ عورت پہلا وکٹم بندی ہے، فیر چیزاں بندیاں نیں۔ تے اوتھے اک لائبریری ہے سرائیوو دی، جیہڑی کہ مشرقی یورپ دی یا بلکان خطے دی سب توں وڈی یا اہم لائبریری سی۔ 10 لکھ کتاباں، مخطوطات، مختلف زباناں دیاں، مختلف ادوار دیاں، آٹومن دیاں، پری آٹومن، اودوں بعد دیاں کتاباں، یوگوسلاویا جدوں متحد ہوندا سی، اوہدے لٹریچر۔ میں اوہدے کول پچھیا کہ ایہہ سرائیوو دی لائبریری چ، کہ اک مینوں ٹرانسلیٹر دتا گیا سی پڑھن واسطے، میری پڑھائی the course سی۔ اچھا، سب توں پہلاں میں شکریہ ادا کرنا چاہنا ایتھے احمد رضا وٹو دا، ناصر ڈھلوں صاحب دا، کہ ایہناں نے ایس دفعہ اک نویں ریت قائم کیتی، پنجابی کانفرنس نوں جس طرح لے کے چلے، پنڈ پنڈ گئے، شہر شہر گئے، دوستاں نوں ملے، اوہناں نوں سدا دتا، باقاعدہ سدا دتا۔ جیویں کوئی بندہ اپنے پلوٹھی دے منڈے دے ویاہ دا سدا دیندا وا، تے ایہناں نے انج جا کے جگہ جگہ تے اپنے سدے دتے کانفرنس دے۔ اچھا، اوہدے بعد سب توں زیادہ شکریہ اسیں ادا کرنا چاہندے جیہڑے ساڈے نال پارٹنر نیں، بلاک ہیگا وا، فیئر ڈیل والے ہیگے نیں، ایہناں دا بڑی مہربانی کہ ایہناں نے اس ایونٹ نوں کامیاب کرن لئی، کیونکہ سپیس ساری بلاک نے دتی سانوں، تے اوہدی مہربانی اسیں جیہڑی ہیگی آ اوہدا شکریہ ادا کردے آں۔ اچھا، ایہدے بعد بہت سارا شکریہ جیہڑے ایتھے بچے بچیاں گلیاں چ کارڈ پا کے تہانوں جیہڑا ہیگا وا اوہ تہاڈی سیوا کر رہے آ، تہانوں گائیڈ کر رہے آ، اوہناں دا شکریہ ادا کردے آں اسیں۔ ساڈی کیمرہ ٹیمز جیہڑے لوک نیں اور جیہڑے ایتھے مسلسل جیہڑا ہیگا لائیو ٹیلی کاسٹ چل رہیا 9-9 گھنٹے دا، اور 9-9 گھنٹے توں کرسی تے بیٹھ کے کٹنگ کر رہے نیں کیمریاں اتے، اوہناں دا شکریہ۔ فیر ایڈیٹوریل بورڈ ساڈا، اس کانفرنس دا ایڈیٹوریل بورڈ، غالباً اگست توں کم جیہڑا ہیگا وا اس کانفرنس واسطے شروع ہو جاندا وا۔ اگست وچ اسیں اک ایڈیٹوریل بورڈ تشکیل دے دیندے آں۔ اوہ ایڈیٹوریل بورڈ جیہڑا ہیگا وا مختلف وشیاں دے اتے، مختلف مدیاں دے اتے ٹاپکس جیہڑے ہیگے اسیں اکٹھے کردے آں۔ اوہدے بعد فیر جیہڑے سوجھوان ہیگے اوہناں نوں لبھی دا وا، اوہناں نوں ریکویسٹاں بھیجدے آں۔ اور اوہدے وچ جیہڑا بہت اہم کردار ہیگے نیں، اوہ ڈاکٹر ظہیر وٹو صاحب نیں، ڈاکٹر شبنم اسحاق صاحبہ نیں تے علی عثمان باجوہ صاحب نیں۔ تے اگر ایہہ نہ ہوندے تے تسیں جیہڑیاں ایہہ ڈسکشناں سندے او، علمی ادبی، تے ایہہ شاید پاسیبل نہ ہوندیاں۔ فرخ شہباز وڑائچ جی، تسیں جیہڑا چہرہ سامنے آئے گا، سارے پچھان جاؤ گے۔